واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ مسجد نبوی ہے، جگہ دے پیر علیہ السلام ایک کھجور دے سکے تنے نال دیکھ لا کے خطبہ ارشاد فرمایا کر دے۔ آقا پاک علیہ السلام واسطے ممبر دا انتظام کر دیتا گیا کہ جگہ دے پیر علیہ السلام نے گل مختصر لمبی بات نہیں تمہید اندر اشارہ کرنا چاہنا۔ آمینہ دے لال علیہ السلام نے ممبر تے تشریف لے گئے تے کھجور دا سکا تنا میرے پاک پیغمبر دی جدائی اندر رول لگ پہند ہے، سسکیاں لے لے کے پوری مسجد دی اندر او دا رونا گونج دے تے جگہ دے پیر علیہ السلام نے فوری طور تے ممبر چھوڑ دیتا ہے تے آمینہ دے لال نے اس تنے نو سینے لا لیا ہے، انو چپ کرا رہے نے، ایدے نال پیار کر رہے نے، انو تسلیاں دے رہے نے، ایدے نال محبتاں کر رہے نے۔ جدو تک چپ نہیں ہویا آقا ممبر تے گئے، جی بولو، وہ کھجور دا سکا تنا جیڑا میرا پیغمبر کھجور دا سکا تنا رون نہیں دیندہ، وہ باپ دی اکھ دا اترو کیویں برداشت کر سکتا ہے، ماں دی اکھ دا اترو۔ اور نوجوان تیری وجہ تو تیری ماں روئے، تیری وجہ تو تیرا باپ روئے، تیری وجہ تو تیرے ماں دیاں اکھاں چ آنسو آ جان، تیری وجہ تو تیرے باپ دیاں اکھاں نم ہو جان۔ اللہ ذوالجلال دی قسم تیرا جینا کی جینا ہے، کی جوانی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور میرے صحابہ اے ماں باپ اگر خدمت کریں گا تے جنت دے 2 دروازے نے اللہ تیرے لئے کھول دے گا، اگر نافرمانی کریں گا جہنم دے 2 دروازے تیرے لئے کھول دیتے جان گے۔ سونیا محبوبہ اگر ایک نے فرمایا ایک اور اگلی گل سونیا ماں باپ دی خدمت کرنا تے تسی 10 دیتا ہے، اینا دے نال نیکی کرنا تے 10 دیتا ہے، اینا نال محبت کرنا تے 10 دیتا ہے، اینا دا جناب اینا نا احسان کرنا، اینا دی خدمت کرنا، یہ تے تسی 10 دیتا ہے۔ سونیو ایک گل دا جواب دیو نا، سونیا ان ظالماہو اگر ماپے ظلم کرنا، ماپے زیادتی کرنا، ماپے غلط فیصلہ کرنا، پھر کی کرنا ہے؟ آمینہ دے لال نے نہیں فرمایا اگر ماپے ظلم کرن تے تسی بھی جواب دے لیا کرو، اگر ماپے زیادتی کرن تے تسی بھی جواب دے لیا کرو، انہاں نو ڈانٹ لیا کرو، لڑ لیا کرو، جھگڑ لیا نا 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 نا۔ آمینہ دے لال نے فرمایا ان ظالماہو ان ظالماہو 3 مرتبہ میرے پیغمبر نے فرمایا اگرچہ ماپے ظلم کرن، ماپے زیادتی کرن، ماپے تیرا حق مار لین، تیرا حق نہیں بندا کہ ماپیاں دے اگے اوف تک بھی کریں۔ وہ دی وجہ ہے وہ ماں جنتو کا ونارو کا، تیرے ماپے تیرے لئے جنت بھی نے، تیرے ماپے تیرے لئے جہنم بھی نے، تیرے ماپے جنت دا سرٹیفکیٹ بھی نے، جہنم دا ایندھن بھی نے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا احادیث تے غور کرنا، آقا نے فرمایا جنت ماں دے قدمہ دے نیچے ہوئے اور باپ جنت دا مین گیٹ ہے، باپ جنت دا مین دروازہ ہے۔ آئیے ذرا میں کتاب و سنت دی روشنی اندر چند ایک باتاں ماں باپ دے حوالے نال تسا احباب دے گوش گزار کرنا چاہنا۔ رب العالمین دا پروانے ہو قرآن سنے آجے اور لہلہا جائے آجے، کھلکھلا جائے آجے، چہریاں تے بہار آجائے۔ لو میں قرآن پاک پڑھا، اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔
دا فیصلہ ہے نوجوانوں میرے بزرگوں تیرے رب دا فیصلہ ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ تیرے رب دا آرڈر ہے تیرے رب دا فیصلہ ہے اے عبادت کرنی ہے تے کلے رب دی کرنی ہے سجدہ کرنا ہے تے اللہ نو کرنا ہے رکوع کرنا ہے تے اللہ نو کرنا ہے نظر بھی اللہ دی نیاز بھی اللہ دی اولادہ منگنیاں نے اللہ ذوالجلال دے کولو منگنیاں تیرا عقیدہ ہونا چاہیے آواز ہوندی ہے میرے اللہ فرما رہے ہیں یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کائنات دے لوگو عبادت کرنی ہے تے کلے اللہ دی جن نے توانو پیدا کیتا ہے تواڈے تو پہلے انو پیدا کیتا ہے تے رب کون ہے آواز ہوندی ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیادک الخیر انک علی کل شیء قدیر اس رب دی پوجا کرنی ہے جڑا بادشاہاں دا بادشاہ ہے جنوں چاہندا ہے بادشاہیاں دیندا ہے جے کولو چاہندا ہے بادشاہیاں کھو لیندا ہے جنوں چاہے وہ عزتاں دیندا ہے جنوں چاہندا ہے ذلیل کر دیندا ہے ساریاں پلائیاں او دے ہاتھ دے اندر ہے اللہ اللہ کون رب العالمین ہے آواز ہوندی ہے وقال ربکم ادعونی وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين فرمایا عبادت کرنی ہے تے رب دی دعاواں کرنیاں نے تے رب کولو آؤ قرآن دے ایک اور مقام سن لو آواز ہوندی ہے یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب وما قدر الله حق قدره إن الله لقوي عزيز فرمایا لوگو اس رب دی عبادت کرو جیدی جناب ملکیت دے اندر جیدی جناب بادشاہت دے اندر دوجا شریک ہی کوئی نہیں کسی نو بنان اندر دوجا شریک کوئی نہیں ان نظام نو چلان اندر دوجا شریک کوئی نہیں آئیے قرآن دے کور مقام ذل آواز ہوندی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایھکم احسن عملا وہو العزیز الغفور اور زندگی تے موت دا مالک ہے اور موت و حیات دا مالک ہے وہ ایک جہان دا مالک عالم برزخ دا مالک قیامت دا مالک اس رب دی عظمت کی ہے اس رب دا مقام
دا فیصلہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. اگلی گل یہ ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے, ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے. آؤ بدورت والے ہو, رب العالمین نے جناب معیار قائم کر دیتا ہے. فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما. فرمایا تیرے دوویں ماں تے پیو دوویں بڈھے ہو جان یا دوواں چو ایک بڈھا ہو جائے, مرن دے بعد ماں دی شان سن دے ہو, مرن دے بعد ابو دی شان سن دے ہو. اللہ ذوالجلال دی قسم ہے اپنی زندگی داتے لا کے بیٹھے ہو. میرے رب دا پیغام تے اعلان ماپیاں دی زندگی اندر سننا تے ماپیاں دی خدمتاں کریا کر. فرمایا دوویں ماپے یا دوواں چو ایک بڈھا ہو جائے, انہاں نو چڑکنا نہیں, انہاں نو اف تک نہیں آکھنا, انہاں دے اگوں بدتمیزیاں نہیں کرنیاں, انہاں دے اگے اچھا نہیں بولنا, انہاں دی آنکھاں دے اندر آنسو تیری وجہ تو نہیں ہونا چاہیے. اور نوجوانوں اللہ ذوالجلال دی قسم توانو اندر ہی کوئی نہیں. اے بڈھے ماپے اپنی جوانی کیویں تواڈے دے اوتے تواڈی تربیت واسطے توانو پالن لئی کیویں اپنا آپ رول دے ایتھوں تک آوندے نے. انہاں ماپیاں دا حق بندا ہے نا انہاں نو بادشاہاں والی زندگی دتی جائے, انہاں دے نال محبت کیتی جائے اور انہاں نال چنگیاں گلاں کیتیاں جان. تے اگلی گل اے ہے واحفظ اللہما جناح الذل من الرحمہ, واحفظ اللہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا. شام تک مزدوریاں تے محنت کردا ہے, عرشہ والی ربا جویں انہاں نے مینوں شفقتاں تے محبتاں نہ پالیا, اللہ ایک قبر اندر چلے گئے نے, تو انہاں دی قبر جنت دی کیاری بنا دے, تو انہاں نہ محبتاں فرما, اللہ کو دعاواں کردا رہیا کر تے کدی آکھیا کر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا, ربنا اغفر لی ولوالدی, ربنا اغفر لی ولوالدی, ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ منوں بھی معاف کر دے, اللہ میرے ماپیاں نو بھی معاف کر دے, اللہ منوں بھی بخش دے, میرے امی تے ابو نو بھی بخش دے. اللہ اللہ بدورت والے ہو, قرآن پاک دی ایک اور آیت پڑھنا چاہنا, آواز ہوندی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي انی تبت الیک وانی من المسلمین.
نال انسان بے والدی ہے احسانا تیرے رب دی وصیت ہے وے تیرے رب دا آرڈر ہے وے اللہ اللہ ماں پیانا چنگا سلوک کریا کر تے ویخ اپنی بڑی ماں والے حملتو کرہا ووضعت کرہا وحملہو وفصالہو سلاسون شہرا فرمایا تیری امی تکلیفاں دل تکلیفاں تینوں اپنے اندر پیٹ اندر اٹھا کے پھرتی رہی ہے پھر اپنیاں ہڈیاں دا راستے نو پلان دی رہی ہے اللہ اللہ او بھی ویلا یاد کرنا اللہ ذوالجلال دی قسمیں ایسے ایسے کیسز بھی آئے نے ڈاکٹر آندے نے یا بچہ بچے گا یا ماں بچے گی اللہ دی قسم اونا ویلیاں اندر بھی ماواں ویکیاں نے ادھی ادھی رات ویلے مسلح بھی چھا لیں دیاں اجے آن والا ویکیا کوئی نہیں آن والا پتر کے تھی ہے آن والے نے کمائیاں کھلانیاں نے یا عزتاں رولنیاں نے انہیں نہیں ویکیا فرما بردار ہے کہ نہ فرمان ہے یہ رات ویلے ہاتھ چوک لیں دیئے آندھی عرشہ والے ربا یہ آندھے نے یا بچہ بچے گا یا ماں بچے گی مالکا تیرے اگے درخواست دے ہوئے میں تے زندگی دیاں بڑیاں بہاراں ویکھ چکیاں اللہ میں جاندیاں تے جاواں میرے بچے نو تتیوا نہیں لگنی چاہیے دی اللہ میرے بچے نو تتی ہوا نہیں لگنی چاہیے دی ماں تے او دو ہی کملیا تیرے لی دعاواں شروع کر دین دی ہے پھر او بھی ویلا ہوندہ ہے اللہ دیاں قدرتاں کے دو میں بچ گئے ڈاکٹران دے نے منجے تو پیر 3 مہینے نہیں لاؤنا این جناب دعائیاں دے خوراکاں کھا رہی ہے ادھر ادھی رات دا ویلا ہے بچہ رو پیندہ ہے ماں اٹھن تو آواز آ رہے سارے اپنے اپنی جگہ تے محو استراحت نے ماں بڑی مشکل نہ تینو سینے تے پا کے لوریاں دین دی ہے حتیٰ کہ ماں اٹھ پہن دی ہے این دیواران دے سارے لے کے تری پھر دی ہے بچے نو لوریاں دین دی تے رب کو لو دعاواں کر دی پھر دی ہے ایویں تے نہیں نہ میرا رب کہہ رہا فرمایا وحملہ وفصالہ سلاسون شہرا وہ ظالمہ تو تے ماں دی اس اقرار دا دین نہیں دے سکدا کدی تینو سکے تے پا کے آپ گلے تے راتاں بسر کر دی ہے کدی تکلیفاں دے اندر دیواراں دے سارے لے کے سین دے اندر تیرے واسطے تری پھر دی ہے حتی اذا بلغ شدہ و بلغ 40 سنتا آج جوانیاں رب نے دے دیتیاں نے آج اللہ نے سیتاں دیتیاں نہیں آج عمر جوانی دی آ گئی ہے آج عمر 40 سال تو ٹپن رہی ہے کہ رب العالمین نے کاٹب دیتا ہے فرمایا اے 40 سالہ جا کے دعا لازمی کریا کرو یہ دعا 40 سال تو بعد مسلسل کر دے ریا کرو رب اوزنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلا والدی وان اعمل صالحا ترضاہ اللہ منو طاقتاں دے دے میں تیرا شکریہ ادا کر تو جیڑیاں میرے تے مہربانیاں کیتیاں نے میرے امی تے ابو تے مہربانیاں کیتیاں نے میں انہاں دا شکریہ ادا کر تے عرشاں والیا میں دعا کرنا وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي اللہ میرا تے بچپن گزریا اینا ماں پیان دے کول میریاں جوانیاں گزریاں اللہ جنی ہوئی میں خدمت کیتی ہے اور سوالیا میری اولاد نو بھی میرا فرما بردار بنا دیں اللہ میری اولاد بھی میری تابع دار کر دیں انی تبت الیک و انی من المسلمین اللہ میں توبہ کرنا میرے کل جتے کمی کتائی رہ گئی ہے اللہ میں معاف کر دیتے میں فرما برداراں وچوں کر لے آؤ لوگوں ماپیاں دی عظمت سننا چاہندے ہو آؤ لوگوں ماپیاں دا شان سننا چاہندے ہو میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ نے ماپے دیتے نے وہ دی زندگی دے اندر وہ دے کل ماپے موجود نے اپنے ماپیاں دی خدمت کر کے رب کو جنت نہیں لے لیندا وہ بندہ تباہ ہو جائے بندہ برباد ہو جائے اس بندے دا ککھ نہ رہے آؤ لوگ اج روندے پھر دے ہو حضرت جی کاروبار دی سمجھ نہیں لگ دی حضرت جی مہنگائی نے کمر توڑ دیتی ہے حضرت جی اولاد آکے نہیں لگ دی زندگی دا سکون ختم ہو گیا ہے حضرت جی برادری میں نہ ترنا نہیں چاہتی بچے جوان نے رشتیاں دی پرابلم ہے وہ کدی اپنے پیچھے ویکھتے صحیح کتے ماپیاں دی نافرمانی کر کے نبی دی بددعا تے نہیں ہو لئی جی نبی دی بددعا لگ گئی ہے پھر تیری زندگی برباد ہو وہ تے او کریم نبی ہے لوکا پتھر مارے تے بددعا دیتی اوچی بولو پاگل مجنون تے دیوانہ آکھیا بددعا دیتی ساریاں تکلیفاں چلیاں نے اوے خدا نو منانا محمد نے دسیا پریشانیاں برداشت کر کے اپنا جسم چھلنی کروا کے لوگوں کو پاگل مجنون دیوانہ اخوایا اپنی محمد کی جگہ مزمم اخوا لیا اپنے بیٹیاں دی وفات تے تانے لے لے اور بیٹیاں دی طلاقاں لے لیاں پر میرے پاک پیغمبر علیہ السلام نے بددعاواں دتیاں ساریاں تکلیفاں دے باوجود کر دے کی رہنے اوے خدا نو منانا محمد نے دسیا دیدار پانا محمد نے دسیا وہ کلمہ شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا چڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا بھوکیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا وہ آیا یتیمانو دیور تسلی سینے نال لانا محمد نے دسیا وہ چکلے شراباں جوے چوریاں تھی بچنا بچانا محمد نے دسیا گونج پا دیو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے کدی بددعا نہیں دیتی آج آقا بددعاواں کر رہے ہیں راگی ما انف رجلن وہ بندہ تباہ ہو جائے بندہ برباد ہو جائے اس بندے دا کک نہ رہے وہ بندہ نک نہ لکیراں کردا پھرے بندہ ذلیل ہو جائے سونے نبیا کیڑا بے نصیب ہے جنوں تہاڈی بددعا پہ مل دی ہے آمینہ دلال نے فرمایا جنوں بڑھاپے دے اندر وہ دے ماں باپ مل گئے نے انہیں اپنے ماپیاں دی عزت نہیں کیتی ماپیاں دے احترام نہیں کیتا ماپیاں دی قدر نہیں کیتی ماپیاں دی خدمت کر کے رب کو جنت نہیں لے لئی میں محمد بددعا کر دینا وا اللہ دی زندگی برباد کر دے اللہ انہوں تباہ کر دے آؤ نوجوانوں ماپیاں نو ستا کے کلے ماپے ہی تنگ نہیں ہوندے میرے پاک پیغمبر دی بددعا لگ دی ہے اللہ کو دعا کریا کر اللہ مصطفیٰ دی بددعا تو محفوظ رکھے اللہ اللہ آؤ میں دسنا چاہنا ماپے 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 میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی ماں نو ویکھیا ہے باپ دے پہلو ہی دنیا تو جا چکے نے اور جگہ دے پیر علیہ السلام نے نا صرف ماں ہی ماں ویکھی ہے وہ بھی چند سال بچپن دے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کل ماں ہی ماں ہے باپ دے پہلو ہی دنیا تو جا چکا ہے ایک ویلا ایسا بھی آندا ہے ماں بھی دنیا تو چلی گئی ہے آمینہ دے لال علیہ السلام اس ماں نو یاد کر دے ہیں
زندگی گزار دیتی ہے. اللہ ایک دن گزرتے جا رہے ہیں, کدی بکیوں مدینے دا سفر اللہ نصیب فرمائے. آمین کہہ چڑھو. اللہ تو مکے بھی لے جائے, اللہ مدینے بھی لے جائے. اللہ مکیوں نکلو مدینے جاؤ یا مدینے مکے آؤ. مکیوں جاندے ہیں مدینے والی سائڈ تے, جاندے ہیں رستے اندر سجی سائڈ تے مقام ابوائے, ادھروں آندے ہیں کھبی سائڈ تے. کدی جا کے ویکھو تے صحیح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام او تے ہن وی علاقہ ویران ہے. او دا جناب کیسا سفر ہوئے گا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو لے کے جا رہے ہیں. جاندے ہیں رستے دے اندر ایک مقام ابوا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کے ٹیڑی دے قریب بیٹھ گئے نے. اینو سیدھیاں پدریاں کرن لگ پیندے نے تے آقا پاک دیاں اکھاں ڈلن لگ پیاں, آقا رون لگ پیندے نے. صحابہ پریشان نے, آقا رو رہے نے, صحابہ بھی رون لگ پے. سونیا نبیا کیوں روندے ہو, اے کیدی ٹیڑی تے بیٹھ کے رو رہے ہو. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ روانا تے کی کراں, ایک قبر میری ماں دی ہے تے بچپن دے اندر جدو میری عمر 5-6 سال ہے اسی مدینے مکے والا آ رہے ہیں. رستے دے اندر آندے اس جگہ تے آ کے پڑا او ڈالے آنا. ماں میری دی طبیعتاں علیل ہو جاندیاں نے, نال ام ایمن نو ماں کہن لگی نی ام ایمن میرے پتر دا خیال رکھی. آندے نے میں ویکھنا پیا وا ساڈے لاگو قافلے گزر کے جا رہے ہیں پر ماں اس مقام تے لیٹی ہوئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام ماں نو کہن لگے امی اٹھنا, رات پیندی جا رہی ہے, لوگ اپنے گھراں نو جا رہے ہیں, آؤ امی جی اسی بھی گھر چلیے. پر ماں کولو اٹھیا جائے تے تانا. ماں نے اپنے پتر نو کلیجے تے پا لیا. کدی تصور دی دنیا اندر جانا, چھوٹا جہا بالے تے چھوٹا جہا بچہ اینو پیار کر رہی ہے, اینو تسلیاں دے رہی ہے, لاڑ کردیاں کہن لگی ہے میرے بیٹے محمد انتجاب دے پتر میری زندگی دی شام ہون والی ہے. اج دے بعد ماں کہنوں جی کرے ام ایمن نو کہہ لیا کری, اج دے بعد ماں والے لاڑ کرن نو جی کرے ام ایمن نہ کر لیا کری. نی ام ایمن میرے اس لال نو لے جائیں دے دادے تک جا کے پہنچا دئی. آمینہ دے لال نے گلیں سنیاں, وہ بچپن دا ماحول میرے پیغمبر نو یاد آ رہا. آقا پاک علیہ الصلوۃ والسلام ماں دے کلیجے تے لیٹے ہوئے نے, ماں لاڑ کر رہی ہے, ماں دیاں اکھاں ڈل دیاں پیاں, پتر بھی رون لگ پیندا ہے. تے اہل دل نے بڑا پیارا نقشہ کھچیا, آندے آسے عمر گزاری تے چلے نی دکھ ہزاراں, مالی باغ نی ویکھن دیندا آئیاں نے جدوں بہاراں. آقا دے نہیں اماں کتے اللہ تینوں اج زندگی دے وے, کتے اکھاں پٹے نا اٹھ کے ویکھے یتیم نو انہاں جنگلاں اندر چھڈ کے گئی سے. رب نے فوجاں وی دتیاں نے, رب العالمین نے نبوتاں وی دتیاں نے, رب نے مقام وی دتے نے, رب نے عزتاں وی دتیاں نے. کدی ماں اٹھ کے ویکھے نا انہاں جنگلاں دے اندر روندیاں چھڈ گئی سے. اللہ تے مکہ دور تے دور مدینہ وہ خیشہ خبر نہ کوئی, وچ جنگل دے امی والی اج بات برابر ہوئی. ویکھنا آسان نصیب نہ ہویا تیرا بلند رتبہ پارا, ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا, عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی. اکھاں میریاں ہجروں رومن اج نیند اجل دی آئی.
کر لو. اللہ ذوالجلال دی قسم جدوں اے چلے جاندے نے ساری زندگی انہاں دا دکھ نہیں جے بھولدا, ساری زندگی انہاں دی یاد نہیں جے بھولدی. اللہ اللہ ویکھنا آمینہ دے لال نو رب نے کنیاں عزتاں دتیاں نے, پر ماں دی ڈھیری تے جا کے اکھاں ڈل پیاں. مینوں تے بزرگ یاد آوندا ہے, میں قبرستان دے اندر ایک بزرگ نو دیکھیا, ایک قبر تے بزرگ روئی جاندا ہے روئی جاندا ہے. میں سمجھیا شاید دے نوجوان بچے دی قبر ہے, شاید دے بھرا دی قبر ہے, اینا آ کے روندا ہے پیا. میں قریب جانا وا, میں جا کے ویکھیا تے 70-80 سال دا بابا ہے. میں کیا بابیو کیوں رو رہے ہو, ایک قبر کے دی ہے. بابا کہنے لگا پتر کی دساں, ایک قبر میرے ابو دی ہے. کہ دی قبر ہے. میں کیا بابیو انہیں بڑھے ہو کے بھی ابو یاد آوندا ہے, اینے بڑھاپے جا کے بھی ابو یاد آوندا ہے. ہن تے تسی آپ دوتیاں پوتیاں والے ہو. اللہ ذوالجلال دی قسم ہے جڑے بابے نے جملے بولے نوجواناں اپنے دل دیاں تختیاں تے لے کے لے جا. بابا کہنے لگا پتر پتہ ہی ہن لگا ہے. جدو 4 چفیریوں کدھروں وار پیندی سی اپنے ابو نو جا کے آندا سا ابو اے گل بن گئی ہے. ابو کان تے تھپکی دیندا پتر گل ہی کوئی نہیں میں بیٹھا واں. اج برادری لڑدی ہے تے ابو نظر نہیں آوندا جنوں جا کے دساں. اج اولاداں تنگ کردیاں نے تے دل کردا ابو نو جا کے دساں تے ابو نظر نہیں آوندا, ابو میرے سامنے نظر نہیں آوندا. اللہ ذوالجلال دی قسم بڑے ہی خوش نصیب نے جنہاں ایتھوں جا کے گھر ابو دا دیدار ہو جاندا ہے, ماں دی زیارت ہو جاندی ہے. جا پوچھو نہ نوجواناں نو عید پڑھ کے نکل دینے تے امی ابو نو ملن قبرستان جانا پیندا ہے. جمعہ پڑھ کے نکل دینے امی ابو نال ملاقات کرن واسطے قبرستان جانا پیندا ہے. جا جا کے انہاں نو پوچھنا او جناب ویاہ شادیاں تے خوشیاں اوندیاں نے تے پیار کرن والے ابو نظر نہیں آوندے, پیار کرنے والیاں امی نظر نہیں آندیاں. اللہ ذوالجلال دی قسم کلیجہ پھٹ جاندا ہے, کلیجہ منہ نو آندا ہے تو باپ نظر نہیں آندا. میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اے وے اپنی زندگی تو ثابت کیتا ہے وہ لوگوں ساری زندگی ماں تے باپ یاد آوندا ہے. ایک ویلا ایسا بھی ہے میرے پاک پیغمبر دے اعلان نبوت تو پہلے جوانی دا عالم ہے, آقا تجارتی قافلے نہ جا رہے نے, جاندیاں جاندیاں اجے جناب قافلہ میدان دے اندر جمع ہویا. وہ تو رواج ایسی لوگ تورن لے آندے سن, برادری تورن لے آندی ہے, ماں باپ تورن لے آندا ہے, اولاداں تورن لے آندیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام اونٹ دی مہار موڈیاں تے رکھی ہے. آقا پاک علیہ الصلوۃ والسلام نو بھی تورن آئے نے, پر آقا دی انج کر کے سجے ایک نوجوان دے اندر گئی ہے. انہیں اپنے باپ نہ جبھی پائی ہے, باپ انو حفاظت دے طریقے دس دے, باپ انو تجارت دے ول دس دے, کدی متھا چوم دے تے کدی پیار کر دے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو دیکھ کے اپنے ابو جی یاد آ گئے. کاش اج میرا ابو ہوندا میرے نال بھی انجی پیار کردا, میرے نال انجی محبتاں کردا, انجی تورن لئی آوندا. آقا پاک نے ویکھیا ہے نا تے جگاں دے پیر نے رو کے منہ تھلے کر لیا. اللہ اللہ تے دوجے پاسے نظر ماری ہے نا ایک نوجوان اپنی ماں نال محبتاں کردا ہے, ماں او دے لئی دعاواں کر رہی ہے, ماں او دا متھا چومدی ہے, ماں او دے نال پیار کردی ہے. آقا رو کے منہ تھلے کر لیا. آقا علیہ الصلوۃ والسلام ایویں تے نہیں نہ کیا کردے سن, وہ کسے یتیم دے سامنے اپنے بچے نال پیار نہ کریا کر, کسے یتیم دے سامنے اپنے بچے دا منہ نہ چومیا کر, کسے یتیم دے سامنے اپنے بچے نہ لاڑ نہ کریا کر. تے آقا فرمایا کر دے نہ یتیماں نو چڑکیا نہ کر, انہاں یتیماں تے سختیاں نہ کریا کر, انہاں یتیماں نال پیار کریا کر, انہاں یتیماں نال محبتاں کریا کر. او دی وجہ اے وے دنیا دے اوتے انہاں دا تے رب دا رابطہ ڈائریکٹ ہویا کردا ہے. او چڑکی نہیں یتیم کسے نو, چڑکی نہیں یتیم کسے نو, مر گئی جے دی مائی مولا باج یتیماں کارن آس امید نہ کائی.
ہویا خوشی خزانہ یتیمہ کار ماواں باجوں اے سارا ہی ملک بیگانہ ماواں والے ماواں دے ول وہ سو فریاد سناون رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاون انے کانے کو جے کملے سینے لاوے مائی ماواں باجو ایسی صورت کسے نال نہ سینے لائی آؤ لوگو ماما دی دعا لیا کرو آؤ لوگو ابو دی دعا لیا کر اللہ ہن میں دو باتاں کرانگا ایک ماں دی دعا دا اثر ایک ماں دی بد دعا دا اثر تے اجازت چاہاں گا آؤ لوگو جڑا ماپیاں دی خدمت کردا ہے ماپیاں نال پیار کردا ہے ماپیاں دی عزتاں کردا ہے ماپیاں کولوں دعاواں لیندے اللہ ذل جلال دی قسم ہے اللہ ماپیاں دی دعاواں دی وجہ تو کدی اے دے وچ چکے ہاتھ خالی نہیں موڑدا اللہ اے دی دنیا تے کنڈ نہیں لگن دیندا اللہ انہوں دنیا تے ذلیل نہیں ہون دیندا ایک دن نہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے اور دعا کریے کر اللہ مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرمائے اللہ مدینے دی حاضری نصیب فرمائے بابا جی سمسام کڑے ویلے یاد آ گئے ذرا کو 4 پیسے جوڑنے تے چل مکے چل مدینے بابا جی کی گل ہے مدینے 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 جاندے رہندے ہو مدینے دا سفر کردے رہندے ہو اللہ جڑی بہار مدینے تے مکے دی اینے ویکھ لئیے نا نواں پنچھی پنجرے وچ جویں پھٹکار دائے لہو کڈ لوے مار سر پاڑ دائے ایویں پسلیاں نو اے سر مار دائے مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا تے اللہ اے میرا دل ہے تو آپ ہی اے دے اتے احسان کر دے علماء نے آندیاں جاندیاں رہنا تے تواڈے نصیب کنداں ویکھنیاں نہ لکھیاں رہن ادھر ویکھو جو تک میں کھلوتا ہاں دوجا خطیب نہیں تے آن لگا تے جدو میں تر جاں گا پھر زیارت بھی کرے آج تے خطاب بھی سنیا کی خیال ہے آؤ ذرا توجہ فرمانا اللہ آپ ہی اے دے اتے احسان کر دے اے دا مکے وسن دا سامان کر دے حکومت رے آیا نو فرمان کر دے بیس نو نہ کڈیو اے دے تو جایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اے جہازاں دا خرچہ بنایا نہیں جانا تے گل بڑی پیاری وہ سمسام دے اپنے دل نو تسلا حرم وچ بے بے کہ کر اللہ اللہ تے رحمت دے ہڑدا وجہ آن چھلا تو جانا بھی چاہویں تے ایتھو جایا نہیں جانا آؤ لوگو ایک گل کر کے گل مکا دیا ماں دی دعا لیا کر میرے پاک پیغمبر مسجد نبوی دے اندر نے آقا پاک علیہ السلام نو جبریل نے آکے دسیا سونیا اے جڑے تواڈے سامنے بیٹھے نے انہاں نو تے تسی جان دے ہو سونیا کہ تواڈا دیوانہ ایسے انہیں کلمہ تے پڑھ لیا آنا بھی چاہندا ہے پر او دی امی بیمار ہے چھڈ کے آ نہیں سکدا سونیا ماں دا خدمت گزار ہے تو
तुहाडे नाल मिलन दी तड़प भी बड़ी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ये गल्लां अपने सिहाबा नूं सुनाइयां। फरमाया सिहाबा एक अवैस करनी है करन दे इलाके दा, उन्हें मां दियां खिदमतां बड़ियां कीतियां ने, मां नाल प्यार बड़ा कीता है, मां दियां इज्जतां बड़ियां कीतियां ने। ते अल्लाह जुल जलाल ने जदों ओनू मां कोलों दुआवां लैंदियां वेखिया ना, ओदी मां दियां ते दुआवां कबूल कीतियां ही ने। अल्लाह हुण ओदियां भी नहीं मोड़दा। जदों किते तुहाडी उन्हां मुलाकात हो जाए अपने वास्ते दुआ करवा लिया जे। अल्लाह अल्लाह दौरे नबवी खत्म हो जांदे, दौरे सिद्दीकी मुकिया ना, दौरे फारूकी आया, लोग आ रहे ने हज उमरिया वास्ते ते हज वास्ते आए ना, अमीरुल मोमिनीन नाल मुलाकातां करन लई आ रहे ने। एक वफद आया, मुख्तसर गल सुनते रहंदे हो, अमीरुल मोमिनीन पुछदे ने ओ तुसी कित्थों आए हो? अहे जी करन दे इलाके चों आए आ। यार ओ देख वैस रहिंदे, कहन लगे हज़रत जी गरीबड़ा जिहा बंदा है, तुसी किवें जानदे हो? अमीरुल मोमिनीन जी फरमाया तुहानू अंदाजा ही नहीं, अवैस ते ओ बंदा है ना जिन्हें मां कोलों दुआवां इन्नियां लईयां ने। दौरे नबवी दे अंदर मस्जिद नबवी दे फर्श ते बैठ के आमिना दे लाल ओदा तज़किरा करदे सन ते अरश ते रब्बे जुल जलाल ओदा तज़किरा करदे। वो अवैस करनी है किधर वे? हज़रत जी ते फलान जगह ते बैठा सामान दी रखवाली। उमर आंदे ने तुसी किधर आए हो? तुहाडियां ज़ियारतां वास्ते। फरमाया आओ चलिए सारे रल के जाके उवैस दियां ज़ियारतां करिए। उवैस कोल आ गए ने, आप उवैस नाल मुलाकातां कीतियां ने। यार उवैस अम्मी दा सुना, उवैस दियां 2:30 निकल जांदियां ने, अम्मी दुनिया तो चली गई है, मां दागे मुफारकत दे गई है, मां विछोड़े दा दुख दे के चली गई है। ओए उवैस साडे वास्ते अर्श वाले रब कोलों दुआ कर देना। उवैस कहन लगा सोहणियो तुसी अमीरुल मोमिनीन भी हो, नबी दे सहाबी भी हो, खलीफा दोइम भी हो, अशरा मुबशरा अंदर भी हो, ते दुआवां मेरे कोलों। फरमाया उवैस तेरी जुबान दी गारंटी रब दे नबी दे के गए ने, तू मां कोलों दुआवां इन्नियां लईयां ने, हुण तेरी दुआ रब राती नहीं करदा। यार जे मापे नाराज ने ना तो कादा नौजवान है, कादा मुसलमान है। अल्लाह पाक दी कसमें तहज्जुदां ते तहज्जुदां पढ़ी जा, रोज़ियां ते रोज़े रखी जा, सदका खैरात करी जा। प्रोफेसर साहब तशरीफ फरमान है, दीगर उलमाए कराम दी खेप मौजूद है। वो तू जिन्नियां मर्जी नेकियां करी जा, ज़कातां दई जा, उमरियां ते उमरे करी जा, हज ते हज करी जा। अगर तेरी माँ तेरे तो दुखी है ना, तेरा बाप तेरे तो दुखी है, अल्लाह पाक दी कसमें एक एक नेकी अल्लाह तेरे बूथे दे मारदा है। अल्लाह आंदे चवला एहो जी नेकी मैनू कबूल ही नहीं। माँ बाप की इज्जत करिया कर, मापिया नू खुश कर। ओ मरन दे बाद जी जलसा करा के माँ की शान सुना दियो जी, कादी माँ की शान सुनना है? जो जिंदगी अंदर माँ नू तंग कर छड़िया जालिमा, जिंदगी अंदर बाप नू तंग कर छड़िया। और सीरत साकी कौसर कॉन्फ्रेंस का पैगाम है वे मेरे नबी की सीरत है वे, आका ते सुके तने खजूर दे नू मसीते रोन नहीं देंदे। तेरी वजह तो तेरी अम्मी रोंदी है, तेरी वजह तो तेरा अब्बू रोंदा है, ते तू अजे भी आशिक रसूल है, अजे भी मुहिब्बे मुस्तफा ही है, अजे भी जलसियां ते आ के बहना है, अजे भी तू जुम्मियां दे अगे अगे आना है मैं बड़ा जनाब इंजा। फरमाया तू कख नहीं, अगर अम्मी अब्बू राजी नहीं ते नबी दी बददुआ तेरा मुकद्दर बने। अल्लाह को दुआ है रब्बुल आलमीन जो सुनया सुनाया अमल दी तौफीक अता।